محبوب علیہ السلام دے نال ساری کائنات تو ود کے، اپنے والدین تو بڑھ کے، اپنی اولاد تو بڑھ کے، اپنی جان تو بڑھ کے، جدوں تک محبت نہیں اتنی دیر تک ایمان نہیں۔ اللہ تبارک و تعالی نے انہاں ساریاں چیزاں دا تذکرہ قرآن کریم اندر کر کے اس بات نو واضح کر دیتا ہے کہ سونے نبی صلی اللہ علیہ وسلم دے نال ساری کائنات تو ود کے محبت کرنی ہے۔ خالق کائنات نے فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ خالق کائنات نے فرمایا اے میرے سونے محبوب پیغمبر جناب محمد، سارے دے سارے سونے نبی تے درود داد دین واسطے نہیں، ثواب لین واسطے۔ اجے تو ابتدا ہے نا، علماء نو سننا ہے، میں صرف علماء نو سنن واسطے تیاری واسطے تھوڑی جی بات کر رہا ہاں۔ جدوں بھی سونے محبوب دا نام آئے کسے میرے بھائی کسے میرے بزرگ دی زبان بند نہ رہے۔ جدوں ایک دفعہ درود پڑھاں گے اللہ تبارک و تعالیٰ 10 رحمتاں نازل کرے گا، اللہ تبارک و تعالیٰ 10 گناہ معاف کر دے گا، اللہ 10 درجے بلند کرے گا۔ اور جڑا سونے نبی دا نام سن کے محبوب تے درود نہیں پڑھدا وہ بندہ کنجوس اور بخیل ہے، اللہ دی رحمت تو دور ہے۔ اس واسطے عقیدت تے محبت دے نال جدوں بھی کسے خطیب دی زبان چوں سونے نبی دا مقدس نام سنیے عقیدت اور محبت نال محبوب تے درود پڑھ دے جائیے۔ خالق کائنات نے فرمایا میرے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تسی اعلان کرو ان کان آباؤکم، اگر تواڈے آبا و اجداد تواڈی اولاد، ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم، تواڈی اولاد تواڈے بہن بھائی، تواڈی جناب خامن تے بیوی، تواڈے رشتہ دار، تواڈا کنبہ قبیلہ، و مساکن ترضونہا احب الیکم من اللہ ورسولہ، انہاں ساریاں چیزاں دے نال تانوں اگر اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم تو زیادہ انہاں چیزاں نال محبت ہو گئی، ساری کائنات دے امام علیہ السلام دی محبت تو انہاں ساریاں چیزاں دی محبت ود گئی۔ اللہ رب العالمین فرماندے نے پھر انتظار کرو، اللہ تبارک و تعالیٰ دا عذاب آن والا ہے، پھر اللہ دے عذاب دا انتظار کرو۔ بات سمجھ آئی کہ میرے بزرگ اور بھائیوں ساری کائنات تو ود کے، اپنی اولاد تو بڑھ کے، اپنے کاروبار تو ود کے، اپنے والدین تو بڑھ کے، اپنے رشتہ داراں تو بڑھ کے، ساری کائنات تو ود کے، بلکہ اپنی جان تو بڑھ کے سونے نبی نال محبت کرنی ہے۔ اس وقت ایمان پورا ہوئے گا۔ اور پھر اس دے نال نالے بھی بات ذہن نشین کریے جنہ لوگاں نو سمجھ آ گئی کہ جناب سونے نبی علیہ السلام دے نال محبت ساری کائنات تو بڑھ کے وہ صحابہ کرام نے سب کچھ قربان کر دیتا سونے نبی دی محبت تے۔ وہ جانا غور کریے ذرا، میدان احد ہے، دسن والیاں نے دسیا بی بی تیرا خامد فوت ہو گیا، جواب دیتا انا للہ و انا الیہ راجعون۔ پھر سوال کر دیا اگر میرا خامن تے فوت ہو گیا سونے نبی دے بارے دسو محبوب علیہ السلام دی کی حالت ہے؟ پھر کسے دسن والے نے دسیا بی بی تیرا باپ فوت ہو، تیرا باپ شہید ہو گیا، جواب دیتا انا للہ و انا الیہ راجعون۔ پھر آکھیا سونے نبی دے بارے دسو، پھر سوال کی، پھر دسن والیاں نے دسیا تیرا بیٹا شہید ہو گیا، تیرا بھائی شہید ہو گیا۔ میں جڑی بات گزارش کرنا چاہنا، جنہ لوگاں نو جنت دے ٹکٹ ملے، جنہ لوگاں نو کامیاب
صحابی جنہاں دا مقدر بن گئی انہاں دی حالت کیا ہے کہ ساریاں خبراں سنن دے باوجود اس جناب خاتون نے اس صحابیہ نے جواب کی دیتا ہے جس وقت سونے نبی نو ویکھیا حالانکہ خبر مل چکی تیرا باپ شہید ہو گیا، خبر مل چکی تیرا خامد شہید ہو گیا، خبر مل چکی تیرا جناب بیٹا شہید ہو گیا، خبر مل چکی تیرا بھائی شہید ہو گیا، لیکن جناب انہیں سارا کچھ ساری خبر سنن دے باوجود جدوں محبوب علیہ السلام نو ویکھیا انہیں کی ارشاد فرمایا کل مصیبت بعدک جلل، اگر تسی سلامت ہو پھر ساریاں مصیبتاں دی کوئی حیثیت نہیں، ساریاں مصیبتاں دی کوئی حیثیت نہیں،